یا رسول اللہ بوسا بھی دے لیا گردن تے بھی بوسا دے لیا ہن کی کرن لگے ہو تے مینوں انج لگدا ہے حضور کیا ہوئے گا میں اذان دین لگا مولانا کیتے دی گل آ گئی ساری مجبوری ہے سبحان اللہ کہہ دیو کیونکہ اگر اسے تے ڈنڈی ماری رب پھر سانو ڈنڈا مارے گا یا رسول اللہ اذان دین لگے ہو نہ کہ ہاں اچھا علی نو کہہ دیو اذان دے دے اسی دے ساری زندگی اذان نہیں دیتے اج بھی علی نو کہہ دیو اذان دے دے حسین دے کان نیچی دے دیئے نا علی نو کہہ دیو چلو جی ابو بکر نو بلا لو او دے لین اذان مینوں انج لگدا حضور کیا ہے گا نہیں اج حسین دے کان وچ میں آپ اذان دینی ہے تاکہ حسین نو پتہ چل جائے اصل اذان ہوئے جس اذان وچ تیرے نانے دا نام آندا ہے تیرے ابے دا نہیں آندا